ہر روز صبح 2 فرشتے آندے نے تے او آ کے دعا کردے نے کہ دیوا سے جڑا رب دے راہ دے اندر مال دیندا جے، رب دے راہ دے اندر مال دیندا جے، او دے واسطے دعا کردے نے اللہ جڑا بندہ تیرے راہ دے وچ دیندا ہے اللہ اونوں ہور امیر کر دے۔ میرے مالکا کون پیا دعا کردا، رب دے ملائکہ دعا کردے نے انہاں اللہ دے گھراں دے اندر دل کھول کے دیا کر، پتہ نہیں کدوں مر جانا ہے، اللہ دی قسم انہاں گھراں دے اندر خرچ کریا کر۔ اللہ اکبر، اللہ رب دے ملائکہ دعا کردے نے اللہ جڑا تیرے راہ دے وچ دیندا ہے او دے کاروبار دے اندر رات بھی برکت کر، دن بھی برکت کر۔ اللہ جڑا تیرے راہ دے اندر دین تو ہاتھ نو روکدا ہے اللہ دے مال نو برباد کر دے۔ حدیث ہے اللہ نو غنی نہ کری، اللہ جڑا تیرے راہ دے اندر بخل کردا ہے اللہ دے مال دے اندر کمی کر دے۔ رب دے فرشتے آندے نے اللہ اکبر، اللہ اس واسطے میرے محترم بھائیو میں 8 بندے بیان کیتے نے جنہاں واسطے رب دے ملائکہ بھی جنہاں نہ بہنا پسند کردے نے۔ میرے محترم بھائیو انہاں لوگاں نو انہاں جڑیاں مجلساں نے انہاں نو اختیار کرو، انہاں قرآن و حدیث کا مطالعہ سن کے انہاں چیزاں نو اپنی زندگی دے اندر اپناؤ۔ ویکھو تہاڈیاں زندگیاں دے اندر سکون ہوندا ہے نہیں ہوندا، ویکھو تہاڈیاں زندگیاں بدلدیاں نہیں بدلدیاں۔ خون دل دے کے نکھارا ہے روح بھر کے گلاب، میں نے اس گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ اقول قولی ھذا استغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین، آمین یا رب۔